السلام علیکم جناب، تسی ویکھ رہے ہو ویلا سکھیرا یوٹیوب چینل، میں محمد شفیق تے میرے نال ہیں بابا صابر، محمد رفیق اور بابا شفیع گائیاں لال مشہور۔ تے اج بابا جی ری قوالی گان گے اور تانوں ریکارڈ کر کے انشاءاللہ سنانے ہیں۔ حق دے حق لائیے جتھے ہور نہ کوئی دلیل ہووے، اتھے کم نہیں شفاعتوں دا جتھے موسیٰ چاہے خلیل ہووے، جڑا فیصلہ او رب والوں ہو جاوے اودی مڑ کے نہ اپیل ہووے، اے رفیق مقدمہ کیوں ہارے، او مقدمہ کیوں ہارے جدے والوں محمد وکیل ہووے، رب دے ماہی تو صدقے صدقے ہو، رب دے ماہی تو صدقے صدقے پڑھا درود و سلام علیکہ، رب دے ماہی تو صدقے صدقے صبح سویرے اٹھ کے حضور دستے ہون دیرے، صبح سویرے اٹھ کے حضور درتے ہون دیرے، میرے حبور تے درتے ہون دیرے، او دے گمبز تے لے کے پھیرے، او دے گمبز تے لے کے پھیرے پڑھا درود و سلام علیکہ، رب دے ماہی تو صدقے صدقے، رب دے ماہی تو صدقے صدقے، دو جگ کے داتا دو جگ کے والی، یہ دموڑے کملی اکالی، دو جگ کے داتا دو جگ کے والی، یہ دموڑے کملی اکالی، میں اوہدے روزے دی چمکے جالی، میں اوہدے روزے دی چمکے جالی، پڑھا درود و سلام علیکہ، رب دے ماہی تو صدقے صدقے، رب دے ماہی تو صدقے صدقے، حضور نو حلیمہ گود وچ لے کے بولی، حضور نو حلیمہ گود وچ لے کے بولی، میں پڑھا درود و سلام علیکہ، رب دے ماہی تو صدقے صدقے، رب دے ماہی تو صدقے صدقے، میلا یو سنو آنکھ دینے میلے وہاں جڑا بچھڑیا ہویا دا میل کرے، جڑا وچ میلے میل نہ ہووے ہندا میلی اوس دربار اتے، جڑا وچ میلے دے میل نہ ہووے ہندا میل اوس دربار اتے، جڑا وچ میلے دے میل نہ ہووے ہندا میل اوس دربار اتے، صدق جاواں پر بیماہی توں، صدق جاواں پر بیماہی توں، کیوں عربی تیرا لایا پلکاں نال بہاریاں دیواں، اتے خاک دیاں کراں سرم سلاہیاں، قدم قدم تے سجدے دیواں جتھے بکریاں یار چرائیاں، اے بدل میاں